میرے پیغمبر دا اٹھنا تے بانا تے کھانا تے پینا تے رونا تے سونا تے ہسنا کرنا تے دینا تے پھرنا بھی آلہ میرے پیغمبر دی تکمیل و تجمیل بھی آلہ تنزیل و تبشیر بھی آلہ تحریر و تقریر و تنویر و تصویر بھی آلہ میرے محمد مصطفیٰ دے ایمان بھی حاب و کتاب و خطاب و بیان زبان و لسان و قرآن بھی آلہ میرے پیغمبر دی جدت جودت بھی آلہ سنت بھی آلہ معیت بھی آلہ تے سنگت بھی آلہ میرے محمد مصطفیٰ شاء و حیاء و ادا و وفا بھی آلہ میرے محمد مصطفیٰ دی اتتا حرکت آلہ خود محمد بھی آلہ اتو خود اللہ بھی کہتا انکا انت آلہ اور میرا محمد مصطفیٰ اسطے سارے محمد والا بنایا والکمال ویکھ عزت فقیری میرے محمد مصطفیٰ دی اللہ محمد والا ستینو آلہ بنایا تے تلے محمد متھا زمین تے دیکھے او کیا تو سبحان ربی العالی تلو محمد دا میرے الہ نال کوئی نہیں اللہ ارشد قرآن نازل کر کے آتا میرے مصطفیٰ بنا